انہاں تو قبل میں چند منٹ واسطے دعوت دیاں گا نہیں چلو جی ڈائریکٹ انشاءاللہ قاری محمد اویس کرنی صاحب انشاءاللہ العزیز خطاب بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ایک بک انگریز بنائی تے دوجی بک رحمان بنائی ایک بک دا نام ہے فیس بک یارو تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رج گئی تے دوجی بک تو غافل انسان تے ایک بک وچ نئی بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان تے فیس بک نہیں اتھے کم آنا جتے کم آنا قرآن اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه مختصر حمد و ثنا اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے درود و سلام تو بعد ذی وقار علماء کرام بزرگوں عزیز دوستوں عزت مآب اسلامی روحانی اسلامی ماؤں بہنوں بیٹیوں دعا ہے اللہ اپنی خاص رضا رحمت نال اس سالانہ
صلی اللہ علیہ وسلم اس محفل نو منعقد کرنے نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تسی احباب جان دے ہو کہ ہر سال حاجی محمد ارشد صاحب اس مقام تے کئی سالاں تو یہ محفل سجاندے چلے آ رہے نے، اور آج دی ایک خصوصی محفل دے جو آرگنائزر نے وہ ہے یوسف بن ناصر رحمان۔ ماشاءاللہ انہاں دی طرفوں اج دا اس پروگرام دا پورا انعقاد کیتا گیا ہے۔ دعا ہے رب کریم دے حضور اللہ حاجی محمد ارشد صاحب اور انہاں دا نواسا یوسف بن ناصر رحمان اور دیگر اہل خانہ دے افراد سب دیاں محنتاں کاوشاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ دنیا اندر اور آخرت اندر کامیابی اور کامرانی دا ذریعہ بنائے۔ میرے پیارے بھائیوں، وقت کافی بیت چکیا ہے تے میں انشاءاللہ کوئی زیادہ لمبی چوڑی بات نہیں کرانگا۔ حاجی ارشد صاحب دا مینوں اسٹیج دے حکم ملیا کہ آیت الکرسی دے فضائل و مناقب دے حوالے نال گفتگو ہو جائے تے میں انشاءاللہ، ویسے تے یہ مضمون بڑا طویل ہے کہ اگر آیت الکرسی دے فضائل تو بعد دا ترجمہ دے مفاہیم بیان کرن لگ جاواں تے کئی گھنٹے درکار نے، تے میں بڑے ہی اختصار نال چند منٹاں دے اندر اس آیت الکرسی دے فضائل و مناقب بیان کر کے تواڈی کولوں اجازت چاہواں گا۔ آیت الکرسی سورۃ البقرہ دی آیت نمبر 225 ہے، اور یہ وہ ایسی عظمت والی شان والی آیت مبارکہ ہے کہ جس آیت نو قرآن مجید دیاں تمام آیات دے مابین ایک منفرد مقام اور منفرد شان اور عظمت عطا کی دی گئی ہے۔ ذرا غور کیجئے، آیت الکرسی دے 192 دے قریب حروف نے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جو ایک ضابطہ بیان فرمایا کہ قرآن مجید دا اگر کوئی بندہ ایک حرف تلاوت کردا ہے اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرماندے نے۔ تو اس اصول دی روشنی دے اندر میں عرض کراں گا کہ جو شخص پورے ایمانی جذبے دے نال اگر ایک بار آیت الکرسی دی تلاوت کرے تو اللہ اس شخص نو 1920 نیکیاں عطا فرما دیندے نے۔ اے سورت آیت الکرسی دا مقام اور جو میں بات بیان کی تھی جو نبی علیہ السلام دی حدیث پڑھی ہے نا، ایدہ ترجمہ مولانا نے میری تواڈی پنجابی اندر ایویں کیتا ہے، فرمان دینے کہ ایک ایک حرفوں تے تے نیکیاں نے مل دیاں، ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں۔ ذرا توجہ فرمانا، میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ جدوں گناہ کردا ہے، اللہ دیاں نافرمانیاں تے معصیتاں کردا ہے تے ایک سیاہ رنگ دا نقطہ بندے دے دل تے بن جاندا ہے، اگر بندہ اللہ کولوں معافی لوے تے او سیاہ رنگ دا نقطہ صاف ہو جاندا ہے، دل صاف ہو جاندا ہے۔ تے جے بندہ اللہ کولو گناہ دی معافی نہ منگے تے بندہ گناہ در گناہ کردا چلا جائے تے ہر گناہ دے بدلے دل دے نقطے لگ دیاں دل پورے دا پورا سیاہ ہو جاندا ہے، پورے دا پورا دل زنگ آلود ہو جاندا ہے۔ اللہ اکبر، اللہ
تے میرے تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دے کولوں پیارے نبی دے صحابہ نے سوال کیتا اے اللہ دے نبی جی دلاں دا زنگ دور کرنے دا اے دلاں دی سیاہی دور کرنے دا کیا علاج گئے تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ دلاں نو صاف کرن دا طریقہ کثرت نال اللہ دے قرآن دی تلاوت کرنا قرآن مجید دی تلاوت کرنے دے نال دل دیاں صفائیاں ہوندیاں نے دل دا زنگ دور ہوندا ہے اس واسطے میں پیغام دینا چاہنا کہ ایک ایک حرفوں دے نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں اللہ نے قسمت تیری چنگی بنائی اے چٹی آسمانوں احمد سرور نو آئی اے چٹی آسمانوں تے اگلے جملے بڑے پیارے جملے لکھے نے نا اللہ اکبر اللہ کھول کے کن سن لے میری بہنانی کھول کے کن سن لے میرے براوا جے کھول کے کن سن لے میری بہنا جی پڑھ لے قرآن جے کر کچھ مرتبہ تو لینا نی صدا اس جگ اتے بیٹھ نہیں رہنا نی شاید کہ موت اج کل سر تے آئی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی میرے ویریو اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کرو خاص کر آیت الکرسی اے دیاں ایڈیاں عظمتاں نے نا سبحان اللہ کہ جیڑا بندہ اے دیاں تلاوتاں کردا ہے اللہ کریم اس بندے نو بڑے دنیا آخرت اندر فائدے عطا کر دینے توجہ فرماندیاں چلے جانا ہے ایک مرتبہ اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے پوچھا کہ اے ابی کیا تو جاننا ہے کہ قرآن مجید اندر اللہ دی کتاب اندر سب تو زیادہ عظمت والی آیت کون ہے کیڑی آیت سب تو زیادہ عظمت والی اور ذرا غور کرنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کولوں پیارے نبی نے کیوں سوال پوچھیا اس کر کے کہ حضرت ابی دا قرآن مجید دے نال بہت زیادہ گہرا تعلق ہے قرآن دے ماہر حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابی وہ پیارے نبی علیہ السلام دے صحابی نے کہ جنہاں نو ایک دن نبی پاک علیہ السلام نے فرمایا اے ابی منو اللہ کریم نے حکم دیتا ہے کہ میں ابی نو سورۃ البینہ دی تلاوت سناواں سورۃ البینہ لم یکن الذین کفروا من اہل الکتاب پیارے نبی نے فرمایا ابی منو اللہ کریم نے حکم دیتا ہے کہ میں ابی نو لم یکن الذین کفروا اس سورت دیاں تلاوتاں سناواں تے حضرت ابی رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے کہندے اللہ دے نبی کیا اللہ نے میرا نام لے آئے کیا اللہ نے میرا نام لے کے آکھیا آپ نے فرمایا ہاں ابی اللہ نے عرش بری تے تیرا نام لے کر کے مینوں حکم دیتا ہے کہ میں ابی نو قرآن دیاں تلاوتاں سناواں میرے بیریو یہ دے اندر کی پیغام ہے کہ اللہ نے اس بندے نو اتنی عظمت اور پروٹوکول عطا کیتا ہے جدا قرآن نال تعلق ہے جدا قرآن نال رشتہ جڑا قاری القرآن ہے ماہر قرآن ہے قرآن پڑھانے والا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی وجہ تو اللہ نے عزت
او مقام اور شان اور پروٹوکول عطا کیتا ہے۔ تو میرے ویریو میں عرض کراں گا، آؤ اج میرے تواڈے اردا گرد بہت سارے حفاظ قرآن، قرآن دے طالب علم، قرآن پڑھنے پڑھانے والے موجود نے، مگر اسی انہاں نو او عزت پروٹوکول نہیں دیندے جو انہاں دا حق بندا ہے۔ اللہ اکبر اللہ۔ تو حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے پوچھیا، ابی دس قرآن مجید دی سب تو زیادہ عظمت والی آیت کون سی ہے؟ تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے، کہندے نے اللہ دے پیارے نبی جی اللہ بہتر جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے کہ قرآن مجید اندر سب تو زیادہ عظمت والی آیت کون سی ہے؟ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا، ابی تو دس کے قرآن دی سب تو زیادہ عظمت والی آیت کیڑی ہے؟ حضرت ابی رضی اللہ تعالیٰ نے تھوڑا جا سوچیا، غور و فکر کیتا، تے غور و فکر کرنے تو بعد حضرت ابی پڑھنا شروع کر دیندے نے، پڑھ دینے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ ایک باری پھر کہہ دو سبحان اللہ۔ اللہ دا قرآن، اللہ دے قرآن آیت الکرسی دیاں عظمتاں بیان ہو رہی ہیں۔ حضرت ابی آیت الکرسی دیاں تلاوتاں کر دینے تے میرے محبوب علیہ السلام نے سنیاں تے پیارے نبی مسکرا پہندے نے، اور میرے نبی حضرت ابی دے سینے تے خط مار کے فرماندے نے، اے ابی اللہ تینوں تیرا علم مبارک کرے، کیا مانا کیا مطلب ہے کہ واقعتاً آیت الکرسی ایسی آیت کریمہ ہے کہ جس آیت نو اللہ نے قرآن دیاں ساری آیتاں دے درمیان زیادہ عظمت والی بنائی۔ قرآن دی ہر آیت عظمت والی، قرآن دا ایک ایک حرف عظمت والا، لیکن انہاں تمام آیات دے اندروں اللہ نے آیت الکرسی نو سب تو زیادہ فضیلت والی بنایا، عظمت والی بنایا۔ اور میں تے نا ایک جگہ تے پڑھے آئے کہ اللہ کریم نے آیت الکرسی نو قرآن مجید دیاں تمام آیتاں دا سردار بنایا، اور اے بھی اللہ دیاں مرضیاں نے، اللہ جنوں چاہے اللہ سرداریاں عطا کر دوے۔ ویکھو نا دنیا دے اندر بے شمار پانی دے سمندر موجود نے، پانی دے کنویں موجود نے نا، مگر اللہ نے تمام پانیاں دا سردار بنایا تے آب زمزم نو بنایا۔ دنیا دے لکھاں دے تعداد نال شہر موجود نے، تمام شہراں دا سردار مکہ المکرمہ، اللہ اکبر۔ دنیا دے اندر بڑے اللہ دے گھر موجود نے، اللہ دے گھر مسجداں موجود نے، مگر اللہ کریم نے بیت اللہ نو، مسجد حرام نو، اللہ کریم نے تمام مسجداں دی سرداری عطا کی دیئے۔ تے میں گل مقدی مقامات، اللہ کریم نے اس کائنات اندر 1,24,000 کم و بیش اللہ نے دنیا دے پیغمبر بھیجے نے، اللہ نے دنیا دے رسول بھیجے نے نا، سارے نبی عظمتاں والے شاناں والے، مگر تمام انبیاء دی سرداری اللہ کریم نے پیارے نبی نو عطا فرمائیے۔ سبحان اللہ۔ اللہ دیاں مرضیاں جنوں چاہے سرداریاں عطا کرے۔ اسی طرح آیت الکرسی نو اللہ کریم نے قرآن دیاں تمام آیات دی سرداری عطا فرمائی ہے۔ سبحان اللہ۔ اور ذرا غور کیجئے، نبی پاک علیہ السلام نے آیت الکرسی دے فضائل و مناقب بیان کردیاں ہویاں فرمایا کہ اللہ کریم نے آیت الکرسی نو ایک زبان تے 2 ہونٹ عطا کیتے نے۔ تے آیت الکرسی اے ہونٹاں دے نال تے زبان نال کی کر دیئے؟ آپ نے فرمایا تو قد
قدس الملک عند ساکل عرشی، اے آیت الکرسی اللہ دے عرش دے پائے دے نیچے بیٹھ کے، اللہ دے عرش دے پاس بیٹھ کر کے آیت الکرسی اللہ دیاں پاکیاں بیان کر دیے۔ سبحان اللہ۔ اس کر کے ویریو میں پیغام دینا چاہنا، آیت الکرسی پڑھیا کرو، آیت الکرسی نو اپنا وظیفہ بنا لاؤ۔ اور ذرا توجہ کرنا، اللہ دے محبوب پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ ہر فرضی نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے تے اس بندے تے جنت دے درمیان رکاوٹ صرف بندے دی موت ہے۔ کیا مطلب؟ ایدہ مطلب معنی بندہ ہے کہ ادھروں بندے دے دم رخصت ہونگے، کیڑا بندہ آیت الکرسی پڑھن والا ہر فرضی نماز تو بعد آیت الکرسی دیاں تلاوتاں کرن والا بندہ، ادھروں اس بندے نو موت آئے گی تے سدھا اے بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ سبحان اللہ۔ آیت الکرسی دا مقام، آیت الکرسی پڑھن والیاں دا مقام و مرتبہ۔ ان آخری دو حدیثاں میں توانو وڈیاں وڈیاں سنانیاں تے میں اپنی بات نو ختم کر دینا۔ ایک اللہ دے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مسجد نبی اندر خلے دا ڈیر لگیا ہویا، سامان دا ڈیر لگیا ہویا، صدقۃ الفطر میرے پیغمبر دے کول صحابہ نے جمع کروایا ہویا، مسجد نبی اندر سامان پیا ہویا، پیارے نبی نے حضرت ابو ہریرہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں، اے ابو ہریرہ تو اس مال دیاں چوکیداریاں کرنیاں نے، اس مال دیاں نگرانیاں کرنیاں نے، اگر کوئی چور آئے اس چور نو پکڑ لینا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے رات دا وقت ہویا، میں سامان دی نگرانی واسطے بیٹھا ہویا، تھوڑا جا وقت گزردا ہے، ایک آن والا آیا، انہیں آ کر کے مال اٹھانا شروع کر دیتا، مال چرانا شروع کر دیتا۔ حضرت ابو ہریرہ فرماندے میں انہوں جا کر کے پکڑ لیا اور میں انہوں آکیا کہ میں تینوں صبح اللہ دے رسول دی خدمت اندر پیش کرنا ہے۔ اے رون لگ گیا، ترلے پان لگ گیا، میں بڑا غریب ہاں، میں بڑا محتاج ہاں، میرے چھوٹے چھوٹے بچے نے مینوں چڑھ دے جان دے، انہیں بڑا ہی ترلا پایا۔ حضرت ابو ہریرہ بڑے نرم دل دے مالک کے ترس آ گیا، چھڑ دیتا، جا بھی چلا جا۔ صبح ہوئی اللہ دے محبوب علیہ السلام بیٹھے نے، مجلس لگی ہے، نالے تے پیارے نبی مسکران دے نے تے نالے پوچھتے نے ابو ہریرہ ما فعل اسیرک البارحہ، تیرے رات دے قیدی دا کی بنیا، تیرا قیدی کا کی بنیا؟ تے حضرت ابو ہریرہ عرض کر دے اللہ دے رسول انہیں ترلا پایا، انہیں منتاں کی دیاں، فقیری دا، محتاجی دا، بچیاں دا رونا رویا تے منو ترس آ گیا تے میں چھڑ دیتا۔ تے آپ علیہ السلام نے فرمایا ابو ہریرہ آج ذرا ہوشیار ہو کے بیٹھی ہوں، آج پھر آئے گا۔ اللہ اکبر، ذرا غور کرنا۔ رات دا وقت ہویا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بڑے چکنے ہو کے بہ جاندے نے اور حضرت نو پورا یقین ہے کہ او چور آج دوبارہ آئے گا۔ کیوں یقین ہے؟ کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد، کہہ دیو ذرا مل کے ذرا سارے ایک مرتبہ آخر تک ہاتھ چک کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ ایویں آواز آنی چاہی دیئے تے میں ایتھے توڑا تھوڑا جا ذوق بھی تازہ کر جاواں۔ کیسا پیارے نبی دا نام ہے، صلی اللہ
اللہ علیہ وسلم جسے شاعر نے پیارے جملے لکھے نے نا کہ سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام نبیاں دے پیارے نے سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم اے میرے محبوب علیہ السلام دا پیارا نام نال تے اگلے جملے بڑے محبتاں بھرے جملے نے نال کہ سنگ دل ویچ کول آ بیندے مکھ تک لیندے تے دل دے بیندے نہیں سمجھے لیاقت آبادیو ارد گرد تو آن والے جملہ نہیں سمجھے بڑا قیمتی جملہ میرے پیغمبر دا محبتاں بھریا جملہ کہ سنگ دل ویچ کول آ بیندے مکھ تک لیندے دل دے بیندے تے دشمن وی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اگلا جملہ بھی بڑا محبتاں بھریا جملہ سبحان اللہ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا تے وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ فرماندے مینوں پکا یقین ہے کہ وہ چور آج دوبارہ آئے گا کیوں یقین ہے کہ پیارے نبی نے فرمایا آمینہ دے لال نے فرمایا اس ہستی دی زبان جو جملہ نکلے آئے کہ لوگوں ساری کائنات دی زبان جو نکلی کوئی بات غلط ہو سکتی ہے میری بات غلط ہو سکتی ہے تہاڈی بات غلط ہو سکتی ہے بڑے تو بڑے امام دی بات غلط ہو سکتی ہے بڑے تو بڑے مفتی دی بات غلط ہو سکتی ہے بڑے تو بڑے اعلیٰ عہدیاں والا یہ دی بات غلط ہو سکتی ہے اگر کائنات اندر کسی دی بات غلط نہیں ہے اس ذات گرامی دا نام نامی اس میں گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں پیارے نبی دی زبان جو نکلی کوئی بات کدی غلط نہیں ہو سکتی اس واسطے اسی پیغام دینے گلی گلی کریا کریا نگر نگر گاؤں گاؤں پیغام دینے کہ لوگوں ساری کائنات دے فتوے چڑھ کے ساری کائنات دے بڑے اندیاں باتاں چڑھ کے اللہ دے نبی دیاں باتاں اپنا لو میرے نبی دے فرمان دے مطابق زندگیاں بنا لو کیونکہ میرا پیغمبر او عظمتاں والا کہ جدی زبان جو نکلے ہویا ایک ایک حرف اتنا عظمتاں والا او دی اتنی اتھالٹی ہے جتنی اتھالٹی اللہ دے قرآن دی ہے
جو مقام اللہ دے قرآن دیاں آیتاں دا مقام ہے وہی مقام میرے پیغمبر دی زبان جو نکلے ہوئے کلمات دا مقام ہے سبحان اللہ لوگو یاد رکھو جویں قرآن دا منکر کافر ہے ایویں میرے پیغمبر دے فرمان دا منکر بھی کافر ہے میرے نبی دے فرمان دا گستاخ جویں قرآن دا گستاخ ہے ایویں میرے پیغمبر دے فرمان دا گستاخ بھی گستاخ ہے نا الغرض میں عرض کر رہے ہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہندے نے مینوں پکا یقین ہے کہ وہ کل والا چور دوبارہ آئے گا ان کے پیارے نبی نے فرمایا ہے تھوڑی دیر گزری وہ چور پھر آ گیا حضرت ابو ہریرہ نے پکڑ لیا انہیں پھر رونا رویا انہیں پھر فقیری دا رونا رویا محتاجگیاں دا رونا رویا اپنے بچیاں دیاں محتاجگیاں دا رونا رویا حضرت ابو ہریرہ نو پھر ترس آ گیا حضرت نے پھر چھوڑ دیتا صبح کوئی اللہ دے پیارے نبی نے پوچھا ما فعل اسیرو کل باریہا ابو ہریرہ تیرے رات والے قیدی دا کی بنیا میرے پیغمبر نے حضرت ابو ہریرہ عرض کر دینے سونیوں نے بڑے روحی رونا رویا میں تے انہوں پکڑ لیا سی کہ میں تینوں اج اللہ دے نبی دی خدمت اندر پیش کرنا ہی کرنا مگر اور رون لگ گیا ترلے پان لگ گیا منوں ترس آ گیا میں انہوں چھڑ دیتا ہے اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ آج بھی ہوشیار روی او آج پھر آئے گا آج دی رات و تیسری مرتبہ بھی آئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو یقین نا حضرت بیٹھ جاندے نے چور آ گیا انہیں سامان چرانا شروع کر لیا حضرت نے جا کر کے پکڑ لیا آج میں تینوں نہیں چھڑنا جو مرضی منتاں کر لے اج میں تینوں نہیں چھڑنا میں تینوں اللہ دے رسول دی خدمت اندر پیش کرنا ہی کرنا ایک کہن لگا ابو ہریرہ میں تینوں ایک وظیفہ دس دینا میں تینوں کچھ کلمہ سکھا دینا جڑے کلمہ تینوں بڑا فائدہ دیں گے تیرے واسطے نفع مند ہون گے تو مینوں چھڑ دے میں تینوں نفع مند کلمہ سکھا دینا حضرت ابو ہریرہ کہندے نے ٹھیک ہے تم انہوں نفع والے کلمات سکھا دے ایک کہن لگا ابو ہریرہ رات جدوں سون لگے اپنے بستر تے لیٹ جائیں تے سون لگیاں پڑھیا کر اللہ لا الہ الا هو الحی القیوم پڑھیا کر آیت الکرسی دیاں تلاوتاں کر لیا کر جدوں تو آیت الکرسی رات پڑھ لویں گا کوئی چور تیرا مال چرا نہیں سکے گا کوئی شیطان تیرے قریب نہیں آ سکے گا حضرت ابو ہریرہ نے نو چھڑ دیتا صبح کوئی اللہ دے نبی نے دریافت فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان دینے اللہ دے نبی جی انہیں منو ایک کلمہ سکھائے نے آیت الکرسی دے متعلق دسیا کہ میں تینوں کلمہ دس دمنا رات پڑھ لیا کر اللہ تیرے مال دیاں دی حفاظتاں کرے گا اللہ تیری جان دیاں بھی حفاظتاں کرے گا اللہ دے پیارے نبی نے سن کر کے فرمایا اے ابو ہریرہ ہے تے او جھوٹا سی پر گل سچی کر گیا ہے تے جھوٹا بار بار جھوٹ بولدا سی پر گل سچی کر گیا تے پھر نبی پاک نے پوچھا ابو ہریرہ پتہ ہی کہ 3 راتاں تیرا واہ کدے نال پیندا رہیا اے چور کون سی جاننا کون سی عرض کیتی نہیں اللہ دے رسول میں نہیں جانتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے عظیم صحابی اور میں کہنا عرض کرنا کہ لوگوں اس کائنات اندر میرے پیغمبر دے صحابہ تو بڑھ کے اللہ دا ولی کوئی نہیں اللہ دا نیک بندہ کوئی نہیں صحابہ اس کائنات دے سب تو بڑے ولی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونیوں مینوں نہیں پتا کہ 3 رات مسلسل میرا واقع دے نال پیندا رہا تے میرے تیرے محبوب علیہ السلام نے فرمایا ابو ہریرہ
دن رات جڑا تیرے کول آن والا چور ہے انسانی شکل اندر آن والا شیطان ہے اے شیطان مسلسل دن راتی تیرے کول آندا رہا ہے اور میرے ویریو شیطان اپنا توڑ خود ہی دس گیا ہے خود ہی سمجھا گیا ہے کہ اگر میرے کولوں اپنے آپ نو بچانا چاہندے ہو اپنے مال نو چوراں دے کولوں بچانا چاہندے ہو تے پھر رات آیت الکرسی پڑھ کے سویا کرو آیت الکرسی دیاں تلاوتاں کر کے سویا کرو جیڑا بندہ آیت الکرسی پڑھ لوے گا اللہ کریم او دے مال دیاں بھی حفاظتاں کرے گا او دی جان دی بھی حفاظت کرے گا اور دوسری روایت آخری روایت عرض کر کے میں اپنی بات ختم کرنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ جنہ دا میں پہلے تذکرہ کر چکے ہیں حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نے ایک حویلی بنائی ہوئی جے دے اندر کھجوراں نو جمع کر دینے کھجوراں دے معاملات کر دینے حضرت نے ویکھیا کہ انہاں دا مال کم ہو گیا ہے کھجوراں دے اندر کمی آ گئی ہے تے اگلے دن حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ اپنی کھجوراں دی نگرانی واسطے حفاظت واسطے بیٹھ جاندے نے بیٹھیاں رات دا وقت ہویا ایک آن والا آیا نوجوان لڑکا آیا انہیں آ کر کے منو سلام کیتا ہے حضرت ابی منو پوچھ دینے بھی تو کون آن والے آئے تو جن ہے یا کوئی انسان ہے انہیں اپنا تعارف کروایا میں جن نہ کوئی انسان نہیں حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ فرمان دینے انج کر پھر تو منو اپنا ہاتھ وکھا جدوں نے اپنا ہاتھ وکھایا تے او ہاتھ ایویں جویں کسے کتے دا ہاتھ ہوندا ہے تے او دے بازو تے بال بھی انج جویں کتے دے بازو تے بال ہوندے نے حضرت پہچان گئے کہ واقعتاً نے جن ہے حضرت ابی پوچھتے نے تو مینوں ایک گل دس کیا جتنے بھی سارے جن نے او انج دے ہی ہوندے نے انج دی انہاں دی تخلیق ہے وہ کہن لگا ہاں سارے جن ایویں دے ہی ہوندے نے اور سارے جناں وچ سب تو زیادہ طاقتور جن میں ہاں حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ پوچھتے نے اتھے کیویں آیا اتھے کی لین آیا تے یہ جن کہن لگا ابی سانو پتا چلے آئے کہ تو صدقہ بہت کرنا ہے صدقہ خیرات تو بہت زیادہ کرنا ہے تے تیرے مال وچوں میں اپنا حصہ تے اپنی برادری دا حصہ لین واسطے آیا اپنا حصہ تیرے مال وچوں لین آیا تے حضرت ابی رضی اللہ تعالیٰ نے نو پوچھتے نے ایک گل دس کے منو کہ تواڈے جنہ دا کوئی توڑ بھی ہے تواڈے کولوں بچنے دا کوئی توڑ بھی ہے کہ اگر کوئی بندہ تواڈے کولوں بچنا چاہے تواڈے کولوں اپنی حفاظت کرنا چاہے تے کوئی ایسے کلمات کوئی ایسا وظیفہ کوئی ایسا منتر بھی ہے کہ جنوں پڑھ کے بندہ تواڈے کولوں بچ جائے جنہ دے کولوں بندہ اپنے آپ نو بھی بچا لے اپنے مال نو بھی بچا لے تے اے جن کہن لگا ابی تو قرآن مجید دی ایک سورت جے دا نام سورت بقرہ ہے کیا تو سورت بقرہ جاننا ہے حضرت فرماندے خاں میں سورت البقرہ نو جاننا بھی انو پڑھتا بھی پھر کہن لگا ہے سورت دی ایک آیت ہے جس آیت دا نام ہے آیت الکرسی کیا آیت الکرسی پڑھ لینا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نرس کر دینے اندے ہاں خام آیت الکرسی دیاں تلاوتاں کر لینا آیت الکرسی میں پڑھ لینا کہن لگا بس وے ابی بن کعب اے آیت الکرسی ساڈا توڑے جیڑا بندہ صبح دے وقت آیت الکرسی پڑھ لیندا ہے شام تک اللہ دی حفاظت اندر چلا جاندا ہے صبح پڑے گا شام تک جنہ تو بچ کے شیاطین تو بچ کر کے اللہ دی حفاظت اندر چلا جائے گا اور اگر جناب شام دے وقت پڑھ لوے گا تے صبح تک اللہ دی حفاظت اندر چلا جائے گا اللہ کریم آیت الکرسی پڑھن والے بندے دے مال دا بھی محافظ بن جائے گا اللہ وہ دی جان دا بھی محافظ بن جائے گا اس کر کے ویریو اج پیغام لے کر کے جاؤ آج دے اس اندر سے قرآن محفل پاک دا پیغام لے کر کے جاؤ اسی آیت الکرسی پڑھنی ہے بار بار پڑھنی ہے بڑے بڑے محدثین دے متعلق
پڑھیا، شیخ الاسلام امام ابن تیمیہ دے متعلق پڑھیا، امام ابن قیم رحمت اللہ علیہ دے متعلق پڑھیا، امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ دے متعلق پڑھیا۔ یہ سارے ائمہ فرماندے نے آیت الکرسی اندر اللہ کریم نے بیماریاں دی شفا رکھی ہے، آیت الکرسی دی تلاوت اندر جادو دا علاج موجود ہے، یہ دے بڑے ہی فائدے نے۔ تو لہذا میرے ویریو پڑھیا کرو کثرت دے نال، دن رات پڑھیا کرو، ہر نماز تو بعد پڑھیا کرو، رات بھی پڑھو، صبح بھی پڑھو، شام بھی پڑھو، پڑھیا کرو اللہ لا الہ الا هو الحی القیوم وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ عبد المجید صاحب عبد المجید صاحب قاری محمد یاسر صاحب دے مامو جان نے انہاں دی فرمائش ہے کہ سورت قلم دیاں ابتدائی آیتاں سنا دیو۔ ماشاءاللہ قاری یاسر معراج صاحب ماشاءاللہ انہاں نے نواں ایک حفظ القرآن دے ادارے دا افتتاح کیتا ہے، معراج القرآن، جامعہ معراج القرآن، جدے اندر ماشاءاللہ بچیاں نو قرآن مجید حفظ کروایا جا رہا۔ قاری صاحب خود خدمات سر انجام دیندے نے، دعا کرو اللہ تعالیٰ قاری صاحب دے اس قائم کردہ ادارے نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے، اللہ اس ادارے نو کامیاب کرے، اور جڑے لوگ اس ادارے نال تعاون کرن اللہ انہاں نو دنیا آخرت دیاں تمام برکتاں رحمتاں عطا فرمائے۔ یہ جامعہ معراج القرآن ہے، رحمان پورہ اے بی سی روڈ تے محلہ ہے رحمان پورہ تے گلی نمبر 4 جامعہ مسجد یعقوب اہل حدیث دے اندر یہ واقعہ ہے۔ تو لہذا یہ واسطے دعا بھی کرو تے اپنے بچیاں نو بھی قرآن پڑھن واسطے بھیجو تے تعاون بھی فرماؤ۔ والقلم وما يسطرون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ امی عائشہ واسطے اسپیشل درس اسپیشل اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی غر مومن دی ماں تس سے۔ انشاءاللہ عید کی جمعہ عائشہ مسجد جنڈ والا کارخانہ پیریے تو اتھے موضوع یہی ہے سیرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ، تے جنہاں سننا اتھے تشریف لے آنا انشاءاللہ امی عائشہ تے گفتگو ہوئے گی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ یا رب لک الحمد کما ينبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا ربنا اغفر لنا ولوالدينا ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولأقربائنا ولأصدقائنا ولأحبائنا وللمؤمنين والمؤمنات یا اللہ سی تیرے گناہگار خطا کار سیاہ کار بندے یا اللہ تو اپنی رحمت نال سانو ساریاں نو معاف فرما یا اللہ سڑیاں سارے اندیاں زندگی بردیاں تمام خطاواں غلطیاں تو درگزر فرما یا اللہ پریشان نال بندیاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ مکروزہ نو جلد از جلد کر دے تو رہائی عطا فرما یا اللہ رزق دے معاملے اندر کاروبار دے معاملے اندر جتنے تیرے بندے پریشان نے یا اللہ تو سارے دے کاروبار اندر برکتاں عطا فرما یا اللہ سنو سارے انو رزق حلال دی فراوانی عطا فرما یا اللہ سنو کدی زندگی دے اندر بندیاں دا محتاج نہ کری حتیٰ کہ یا اللہ سنو اپنے دیاں پتاں دا بھی محتاج نہ بنائی یا اللہ تیرے درد محتاج اپنے درد محتاج بنا کر کے رکھی یا اللہ سی تیرے درد محتاج تیرے گرزاں کرنے یا اللہ سڑیاں جملہ جائے ضروریات حاجات اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما یا اللہ جتنے سڑے پیارے عزیز و اقارب دوست احباب بہناں بھائی بیمار ہو گئے نے یا اللہ تو سارے بیمارانو شفا کاملہ عاجلہ نافع عطا فرما اللہ سونے اس وقت جتنے تیرے بندے تیریاں بندیاں چھوٹے بڑے جوان بڑے مرد و عورتاں نے یا اللہ تیرے سامنے تیلیاں پلائیاں نے اللہ تو اپنی رحمت نال سارے انو شفا کاملہ عاجلہ نافع عطا فرما یا اللہ حاجی ارشد صاحب انہاں دے گھر والے بیمار نے اپنی رحمت نال انہاں نو شفا کاملہ عاجلہ عطا فرما یا اللہ سنو سارے ہم پوری زندگی صحت والی عافیت والی تندرستی والی زندگی عطا فرما یا اللہ پوری زندگی چھوٹیاں بڑیاں بیماریاں تو محفوظ فرما یا اللہ سنو زندگی دے اندر ہر قسم دے حادثات تو محفوظ فرما یا اللہ ہر قسم دیاں معذوریاں تو محفوظ فرما یا اللہ ہر اعتبار نال عافیت عطا فرما یا اللہ ایمان والی اور نیکی والی زندگی عطا فرما یا اللہ جو فوت ہو کے تیرے کل پہنچ گئے نہیں یا اللہ انہاں نو کروڑ جنت الفردوس عطا فرما یا اللہ میرے والدین سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے دونوں یا دونوں وچوں ایک دنیا تو چلے گئے یا اللہ انہاں نو معاف فرما دے یا اللہ ان فوت ہو جان والے دیاں قبراں جنت دے بغیچے بنا دے یا اللہ جس ویلے اسی دنیا تو آئی اللہ تو سانو بھی معاف کر دیویں یا اللہ فتنہ قبر تو قبر دیاں سختیاں تو محفوظ فرمائی یا اللہ ساری دنیا بھی بہتر بنا آخرت بھی بہتر بنا دنیا آخرت دیاں ہر قسم دیاں رسوائیاں تے ناکامیاں تو محفوظ فرما یا اللہ ساڑا آج دا یہ پروگرام دا انعقاد کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما
یا اللہ جتنے احباب چھوٹے بڑے جوان بڑے مرد عورتاں اس پروگرام اندر تشریف لے آئے نے ادھی رات دا ویلا ہو گیا اللہ سارے بڑی محبت نال تیرا قرآن سن رہے تیرے نبی دا فرمان سن دے پہنے یا اللہ میں ٹوٹے پھوٹے الفاظ عرض کیتے نے میری جماعت دے علماء کرام نے بڑے بڑے پیارے خطاب فرمائے نے یا اللہ ساڈا بیان کرنا انہاں دا سماعت کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما یا اللہ جویں تیرے دین واسطے تے کٹھیاں اللہ کل قیامت والے دن جنت اندر سانو سب نو کٹھیاں فرما یا اللہ حاجی ارشد صاحب انہاں دے دماد ناصر صاحب اللہ انہاں دے کاروبار اندر رزق اندر دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما یا اللہ انہاں دے بیٹیاں دے کاروبار اندر برکتاں عطا فرما اے چھوٹا بچہ جڑا یوسف ہے جڑا پروگرام دا آرگنائزر ہے یا اللہ اس بچے نو لمبی زندگی صحت والی تندرستی والی عافیت والی عطا فرما یا اللہ اس بچے نو نیک بنا کے صالح بنا کے اپنے والدین دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ اس بچے نو دین دنیا دی تمام علوم دے نال راستہ فرما اور بھی یا اللہ اس گھر دے اس خاندان دے جتنے بھی افراد نے یا اللہ سی جنہ بندیاں نے تیرے سامنے تھیلیاں اٹھائیاں نے یا اللہ ساڑے سارے دیاں اولاداں نو بیٹے بیٹیاں نو اللہ دین دنیا دی دولت دے نال مالا مال فرما دین دنیا دے علم دے نال آراستہ فرما یا اللہ سڑیاں اولاداں ساڑے واسطے صدقہ جاریہ بنا دے یا اللہ سانو سارے انو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا یا اللہ سڑیاں اولاداں ساڑے واسطے صدقہ جاریہ بنا یا اللہ سڑیاں دعاواں قبول فرما لے یا اللہ تیرے کولوں منگن والے تیرے سامنے تیلیاں پلائے بیٹھے ہیں یا اللہ اس وقت تیرے کولوں جو منگیا ہے اللہ اپنی رحمت نال عطا فرما جو نہیں منگ سکے تو جاندا ساڑے اکندر بہتر ہے یا اللہ تو اپنی رحمت نال عطا فرما یا اللہ ساڑے نہ راضی ہو جا یا اللہ اپنی رضا رحمت عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي